درود و سلام سارے نبیاں دے امام مدینہ دے ماہ تمام ساقی کوثر شاف محشر سید ولد آدم فخر انسانیت رحمت جہانہ غیرت قدسیاں نازش روحانیاں حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے انگنت لا تعداد درود و سلام ہون آپ دی ذات اقدس تے آپ دی ذات اطہر تے۔ حضرات اللہ سبحانہ و تعالی نے ساری کائنات اندر زندگی بسر کرنے والی مخلوقات وچوں انسان نو اشرف المخلوقات بنایا ہے اور دنیا دے تمام انسان مشرق تو مغرب شمال تو جنوب حضرت آدم علیہ السلام دی تشریف آوری تو لے کے قیامت تک آنے والے آخری فرد و بشر تک تمام انساناں وچوں اللہ تعالیٰ نے اپنے انبیاء نو کائنات اندر سب تو زیادہ عزت اور شرف عطا فرمایا۔ اللہ دے کم و بیش 1,24,000 نبی رسول پیغمبر اس کائنات اندر جلوہ گر ہوئے۔ انہاں تمام انبیاء وچوں اللہ تعالیٰ نے اپنے 313 رسولاں نو افضل اور اعلیٰ بنایا۔ اللہ رب العزت دے 313 رسول جنہ تے اللہ نے شریعت نازل کیتی ہے، کتاباں دتیاں نے، صحیفے دتے نے، نظام عطا کیتا ہے۔ ان اندر 5 جلیل القدر اور اول العزم اللہ دے رسول نے سارے انبیاء اور سارے پیغمبر 313 رسول مل کے بھی انہاں 5 رسولاں دا مقابلہ نہیں کر سکتے۔ حضرت نوح علیہ السلام، حضرت ابراہیم علیہ السلام، حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام، حضرت عیسیٰ روح اللہ علیہ السلام اور رسول کریم حبیب اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ساری کائنات تمام نسل انسانی ایک پلڑے دے اندر اور اللہ تعالیٰ دے 5 اول العزم رسول دوسرے پلڑے اندر حضرت آدم دی ساری ذریت مل کے انہاں دی عظمت دے برابر نہیں ہو سکتی۔ اور انہاں 5 اول العزم رسول وچوں جڑا مقام، مرتبہ، عظمت، شان، بلندی، رفعت، کردار، گفتار، نظام، نام اللہ رب العزت نے اپنے حبیب علیہ السلام نو عطا فرمایا ہے۔ حضرات خدا دی ساری خدائی مل کے حضور دی عظمت دا جوڑ نہیں ہو سکتا۔ یہ آپ دی عظمت ہے، یہ آپ دا مقام و مرتبہ ہے، اور اللہ تعالیٰ نے اپنا تعارف کروایا ہے۔ فرمایا لیس کمثلہ شیء، دنیا دے لوگوں میرے نال دنیا دیاں مثالاں بیان نہ کریا کرو،
تہاڈا رب کائنات دے اندر ایسی عظمت والا ہے کہ تہاڈے پروردگار دی دنیا اندر کوئی مثال نہیں. لیسا کا مثلہ شیء، دنیا دی کوئی چیز اللہ رب العزت دی مثال نہیں ہو سکتی. اللہ بے مثال عدیم النظیر لا ریب تے بے عیب. تے اللہ سبحانہ و تعالی نے اپنے حبیب علیہ السلام نو جڑی عظمت تے شان عطا فرمائی ہے، اللہ رب العزت نے اپنے حبیب نو بھی بے عیب بنا دیتا ہے، لا ریب بنا دیتا ہے. اللہ تعالیٰ نے کائنات دے اندر آپ دی مثال، آپ دی مثل، آپ دی نظیر ساری نسل انسانی اندر پیدا فرمائی. وہ خالق ہون دے اعتبار نال بے مثال ہے، تے امام کائنات سید المخلوقات ہون دے حوالے نال کائنات اندر بے مثال ہے. وہ بھی لاجواب ہے، مدینے والا بھی لاجواب ہے، عرش والا لا ریب ہے، مدینے والا ساری مخلوق کی جو لا ریب ہے. اللہ سبحانہ و تعالی ساری کائنات دا مختار کل ہے. امام کائنات ساری دنیا دے امام کل نے. اللہ رب العالمین نے، آپ رحمت للعالمین نے. وَإِنَّ اللَّهَ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ تے آپ اس کائنات دے اندر رؤوف الرحیم نے. یہ آپ دا مقام تے مرتبہ ہے. اللہ سبحانہ و تعالی آپ دے مقام مرتبے نو سمجھن دی، او دی قدر کرن دی، اور آپ دے مقام نو سمجھ کے آپ دی اطاعت کرن دی توفیق عطا فرمائے. حضرات جی میں آپ دی ذات دا کوئی جوڑ نہیں، اسی طرح کائنات اندر آپ دی بات دا بھی کوئی جوڑ. ذات بھی لا ریب ہے، بات بھی لا ریب ہے، ذات بھی بے مثل ہے، بات بھی بے مثل ہے. اور آپ دا مقام تے شان مرتبہ کائنات اندر دی نظیر نہیں ملتی. امام کائنات دی عظمت تے شان لوگ بیان کرتے ہیں ربیع الاول دے 10 دن، ربیع الاول دے 12 دن. امام کائنات دی عظمت تے شان اینی بلندو والا ہے. سال دے 365 دن نے، 365 راتاں نے. سال دے سارے دن، سال دیاں ساریاں راتاں انسان چاہے حضور دی عظمت تے شان بیان کر دیا، ایک سال نہیں کئی صدیاں گزر سکدیاں نے، نبی پاک دی عظمت دا احاطہ ہو سکدا. اینی عظمت ہے. اور اس آپ دی عظمت دے سمندر وچوں ایک حدیث مبارکہ پیش کرنا اختصار نال، وقت جمعے دا مختصر ہوندا ہے. امام کائنات دی شان کی ہے، اور یہ شان میں بیان نہیں کر رہا، تسی بیان نہیں کر رہے، وقت دا فقیہ بیان نہیں کر رہا، امام بیان نہیں کر رہا، وقت دا خطیب تے ادیب بیان نہیں کرتا. جیڑی شان میں تانوں سنان والا، اے اللہ دے پیارے حبیب علیہ السلام اپنی شان آپ بیان فرما رہے ہیں. کی عظمت ہے؟ فرمایا انا سید ولد آدم یوم القیامت ولا فخر وبیدی لواء الحمد ولا فخر آدم ومن سواہ تحت لوائی ولا فخر وَأَنَا أَوَّلُ شَافِعٍ وَأَوَّلُ مُشَفَّعٍ وَلَا فَخَرَ. سرور کائنات علیہ السلام ارشاد فرماندے نے حضرات قیامت دا دن ہوئے گا، اللہ رب العزت دی عدالت دے قیام دا سما ہوئے گا. رب العالمین اپنی مخلوقات دے درمیان عدل فرما رہے ہون گے. حضرت آدم علیہ السلام تو لے کے قیامت تک آن والا آخری فرد و بشر سب رب دی بارگاہ اندر جمع نے. ہر بندہ منتظر
منتظر ہے میرے نال کی سلوک کیتا جائے گا، میرے اعمال دا کی بدلہ دیتا جائے گا۔ حضرات جدو ساری نسل انسانی رب دی بارگاہ اندر جمع آپ فرماندے نے اللہ لوگاں دے سامنے میری عظمت نو واضح کرے گا، میرا مقام تے مرتبہ، میری عزت اکرام تے احترام، میری تعظیم تے توقیر اللہ رب العزت لوگاں دے سامنے اس طرح واضح کریں گے، انا سید ولد آدم یوم القیامت والا فخرا۔ حضرات قیامت دا دن ہوئے گا، سرور کائنات فرماندے نے، ساقی کوثر فرماندے نے، شافع محشر فرماندے نے، قیامت دے دن حضرت آدم دی ساری اولاد دی اللہ منو سرداری عطا فرما دیں گے۔ ساری نسل انسانی، ساری ذریت آدم اللہ رب العزت سب دا سردار منو بنان گے۔ کیسی عظمت ہے، ایتھے کوئی سردار ہے اپنے کنبے دا، کوئی سردار ہے اپنے قبیلے دا، زمین تے پیر نہیں لگتے، پھلیا نہیں سماندا، کوئی سردار ہے اپنے علاقے دا، کوئی سردار اپنے محلے دا، کوئی سردار اپنے پنڈ چک تے دے دا، کوئی سردار بڑی عظمت والا مدینہ منورہ دا سردار ہے، حضرات کوئی مکہ مکرمہ دا سردار ہے، تو اس تو بڑی عظمت والا سارے عرب دا سردار ہے، کوئی سارے عجم دا سردار ہے، کوئی اپنی ریاست تے ملک دا سردار ہے۔ آمنہ دے لال دی عظمت آپ دا مقام تے مرتبہ سماعت فرما لے، انا سید ولد آدم یوم القیامت والا فخرا۔ آپ دی آجزی تے انکساری، آپ دی تواضع بھی سماعت فرما لو۔ آپ فرماندے نے حضرات قیامت دا دن ہوئے گا، ساری اولاد آدم دا سردار میں محمد مصطفیٰ ہواں گا صلی اللہ محبت نال درود پاک پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آپ ساری دنیا دے سردار ہونگے، ساری کائنات دے سردار ہونگے، سید ولد آدم میں ہواں گا، سردار کائنات میں ہواں گا، والا فخرا۔ حضرات انی عظمت دے باوجود، اینے بلند مرتبے دے باوجود، اینی وڈی سرداری دے باوجود، میں اللہ دا نبی کوئی فخر نہیں دے کرتا۔ آجزی تے انکساری، آپ ساری زندگی رب دی بارگاہ اندر دعا کرتے رہے، اللہم احیینی مسکینن، اللہم احیینی مسکینن وامتنی مسکینا واحشرنی فی زمرۃ المساکین۔ اللہ زندہ رکھی تے اپنے مسکین بندے اندر، اللہ موت عطا کری تے مسکین بندے اندر، اللہ قیامت والے دن اپنی بارگاہ اندر جمع کرے گا تے منو مسکینہ دا ساتھ عطا فرما دینا۔ ایسی تواضع، ایسی عاجزی، ایسی انکساری، امام کائنات اینی بڑی عظمت دے باوجود اللہ رب العزت دے پیارے حبیب علیہ السلام تواضع انکساری تے عاجزی دا اظہار پہ کر دینے۔ حضرات آپ دی عظمت وقت کتے زیادہ نہ ہو جائے، انا سید ولد آدم یوم القیامت والا فخرا وبیدی لواء الحمد والا فخرا۔ فرمایا قیامت دا دن ہوئے گا، آسمان دا سورج جدو اگ برسا رہا ہوئے گا، زمین تانبے دی طرح تپدی ہوئے گی، نہ کسی درخت دا سایہ ہوئے گا، نہ آسمان دے بدلان دا سایہ ہوئے گا، نہ دنیا دی کسی بلڈنگ تے عمارت دا سایہ ہوئے گا۔ حضرات قیامت دے دن ایک کوئی سایہ ہوئے گا تے وہ میرے ہاتھ دے اندر پکڑے ہوئے لواء الحمد دا ہوئے گا۔ اللہ دی تعریف دا چندہ، اللہ دی حمد دا چندہ، جدا نام لواء الحمد، سرور کائنات فرماندے نے لواء الحمد میرے ہاتھ اندر ہوئے گا۔
اللہ تعالیٰ لواء الحمد مینوں عطا فرمان گے اینا لمبا اینا چوڑا اینا گھنا دا سایہ ہوئے گا ساری کائنات دے سارے لوگ اس جھنڈے دی چھاں دے تھلے اگر جمع ہو جان تے پھر بھی اللہ دے نبی دے جھنڈے دا سایہ ختم ہی نہیں ہوئے گا کنی بڑی عظمت ہے کنا بڑا مقام ہے حضرات ریگستان دے اندر جسے درخت نہ ہوئے ایک معمولی جھاڑی نظر آ جائے گرمی دے موسم دے اندر جدوں کہ آسمان دا سورج ساڑھے تو ہزارہ میل دور ہے تے اسی اور سائے دے تھلے کھڑیا ہو کے بیٹھ کے چین تے راحت محسوس کرنے تے حضرات جدوں سورج سوا نیزے تے ہوئے گا یا آسمان دا سورج صرف سوا میل تے ہوئے گا زمین تانبے دی طرح تپدی ہوئے گی ہر بندہ پسینے دے اندر ڈبیا ہوئے گا تے جنوں سرور کائنات دے لواء الحمد دا ٹھنڈا سایہ مل جائے گا وہ کنا چین محسوس کرے گا کنی راحت محسوس کرے گا کنی خوشی محسوس کرے گا جمعہ دا دن مبارک گھڑیاں نے اللہ دی بارگاہ اندر بیٹھے ہو باوضو بیٹھے ہو دعا کرو اللہ سانو سب نو قیامت والے دن اپنے حبیب دے جھنڈے دے چھلے سائے واسطے جگہ عطا فرما دے حضرات صرف دنیا دے لوگ ہی نہیں امام کائنات دی امت ہی نہیں دیگر انبیاء دیا امتہ نہیں میرے پیغمبر دی عظمت شان سن لے تے شک شبہ دور کر لے اسی سرور کائنات دی عظمت بیان کیڑی کرنے ہیں اور جڑی رب دے قرآن نے بیان کیتی ہے سرور کائنات دی مٹھی تے مبارک تے سچی زبان نے بیان کیتی ہے میں نہیں کہہ رہا میرے علماء نہیں کہہ رہے فقہاء نہیں کہہ رہے ائمہ نہیں کہہ رہے اللہ دے رسول اپنی زبان تو آپ اعلان پہ کر دینے فرمایا وَوَبِ یادی لواء الحمد ولا فخر آدم ومن سواہ آدم ومن سواہ تحت لوائی ولا فخر امام کائنات وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا اے دنیا کے حکمرانوں سنو اے زمین کے اطراف کے حاکموں دیکھو تم جو بہتوں پر حکمرانی کرتے اور رعایا کی کثرت پر فخر کرتے ہو کان دھرو حکمت فہم و فراست اور کمال قدرت سب اسی کی ہے یہ چاند ستارے سورج کرنیں دن رات سب اپنی کمالیت کے جوہر جو دکھاتے ہیں یہ سب میرے رب کی مہربانیاں ہیں رب ذوالجلال کی قدرت کے جب چشمے پھوٹتے ہیں تو پھول کلیاں باغیچے گلشن ہریالی پودے یہ دھرتی کے سب نظارے یہ دریا و سمندر یہ ندیاں اور نیلے پانی کی آب اشارے یہ نظام ہستی کو چلانے والے میری سب دعائیں التجائیں مسکراہٹیں محبتیں سب رنگ لائیں اور پھر چہروں پر خوشیوں کے گیتوں کی ہو مہکار تو ہر دل سے نکلے میرے رب کی ہیں مہربانیاں ہم نے کی دعا اسی نے سنی التجا یہ سب اسی کی حشمت کا کمال ہے جو پتھر میں بسنے والے کیڑے کو کرتا ہے روزی عطا ہم سبوں کا پالنہار جس نے پرندوں کو گنگنانے کی قوت بخشی اور لبوں پر آنے والی صدائیں یہ سب ہیں میرے رب کی مہربانیاں